دے تاجدار آپ سرکار نے سونے مولا حسین سونے حسن پاک کدے آپ سرکار آپ دی پیشانی مبارک نو بوسہ دے رہے نے کدے آپ سرکار امام علی مقام سرکار دے گلے مبارک نو آپ بوسہ دے رہے نے کدے آپ سرکار قربان جاواں آپ سرکار نو سن دے نے میرے آقا نے فرمایا میرے صحابہ تساں جان دے ہو میں کیوں پیار فرمانا وا صحابہ کہتے ہیں یا رسول اللہ اللہ بہتر جان دے یا رسول اللہ تساں بہتر جان دے ہو چنگے بیٹھے ہو میں قبرستان تے جی بیٹھے سارے آپ سبحان اللہ گج وج کے پھر آپ سبحان اللہ وہ خدا لے بندہ میرے آقا نامدار نے فرمایا ہو میرے صحابہ میں سونے حسین دی گردن مبارک اس واسطے چندا ہاں اے گردن میری راہ دے اندر اللہ دی راہ دے اندر ساڈے دین دی خاطر قربان ہو جائے گی ساڈے دین نو بچاوے گی مولا حسن پاک نو میں اس وقت چندا ہاں میری امت دے اندر اس ویلے افراتفری پھیل جاوے گی یہود و نصارا کفار دے جناب والا ٹٹو نہ دے یاد میری امت دے اندر جناب والا میرے صحابہ نو آپس دے اندر لان گے تبرہ کرن گے مولا حسن آپ سرکار میں اس واسطے چناواں اے میرا شیر اے میرا پھل فرمایا انہاں دعا دے اندر آن کے صلح فرما دے کون میں گل کی جتھے جتھے سونے حسین دی گل آوے اوتھے نال نال سونے حسن پاک دی گل ہو توجہ نہیں فرمائی خیر قربان جاواں میرے آقا نامدار صلی اللہ تعالی علیہ وسلم تو قربان جاواں آپ دے تابعداری کردے ہوئے سونے نبی دے یار ایک بار حضرت عمر پاک تو قربان جاواں آپ سرکار ممبر مبارک دے بیٹھ کے خطبہ ارشاد دے فرماندے نے ان دیر دے اندر سونے حسن پاک آگے سونے حسین پاک آگے آپ فرماندے نے ابو بکر آپ عرض کر دے نے اے سونے پاک نبی دے شہزادے ہو کی آکھ دے ہو مسجد نبی شریف دے اندر تشریف لے کے آگے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ تے دیگر صحابہ رسول موجود میں آپ سرکار اور انہیں انہاں پیارے نو پکڑ کے مسجد کے اندر لے کے آگے جب میں بیان پہ کردا ہاں اللہ دا پاک نبی دا او یار سونا عمر خطاب پہ فرماندا ہے سونے حسین فرماندے نے اے عمر جس ممبر دے اندر تساں بیٹھے ہو بیٹھ کے بعد نصیحت کر دے چھوٹے بچے نے آپ نے فرمایا تھلے اتر جاؤ اے ممبر تے میرے نانے دے قربان جاواں سونے عمر نے فرمایا او سونے اساں کدو آکھدے ہیں ممبر ساڈا وے اے ممبر کی اے جان وی تواڈی اے جڑے ساڈے سراں دے اوتے بال نے اللہ نے تواڈے نانے دی برکت نال سانو عطا فرمایا قربان جاواں اسی طرح حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار میں بیان کرتا جاواں کئی صحابہ تمہیں جناب والا واقعات سنا کے تواڈے دلاں نوں روشن کر دیواں جتھے جتھے سونے حسن پاک دا ذکر خیر ہوئے گا اوتھے سونے حسین پاک دا بھی ذکر خیر ہوئے گا اور جتھے جتھے صحابہ دا ذکر ہوئے گا اوتھے نال نال حضور دی ازواج دا بھی ذکر خیر ہوئے گا قربان جاواں سجنوں سارے پیار کردے سن اہل بیت دی محبت صحابہ دے نال سی سارے صحابہ دی محبت اہل بیت دے نال سی اگے چلا آخری گل کر کے میں گل مکانا چاہنا وا رونا تونا نہیں اعلیٰ حضرت سرکار فرمانے نے انہاں دا او ذکر کرنا کیونکہ حضرت زین العابدین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار راوی نے باقی جناب والا جویں گل کرنیاں اوتھے پانی نہیں ملیا ہاں انی گل ضرور ہے انہاں بے ایماناں نے پانی بند کیتا سی لیکن ایتھے میں اگر حوالے پیش کر دیواں تے بے شمار وقت لگ جائے گا اللہ رب العالمین دی شان ویکھو
اگر پہلے نبیوں دی امت دے اندر رہن والا آصف بن برخیا اللہ دے نبی حضرت سلمان علیہ السلام دی کچہری دے اندر بیٹھن والا آصف بن برخیا او شان رکھدا ہے کہ آنکھ چمکن تو پہلے اسی گز لمبا اگر تخت لے کے آ سکدا ہے تے سونے حسین پاک دی شان تے انہاں نالوں برابر وہ سب کچھ کر سکتے ہیں. اگلی گل میں تمہیں ذہن دے اندر پانا چاہنا جی میں یہ گل کر دے کہ بی بی پاک گئیاں تے قیدی ہو گئیاں تے زنجیراں پائیاں سن انہیں دین دے پانی پایا تے رونا دھونا قسم خدا دی کر گیا نا قذاب نے لانتی نے بیبیاں دی توہین کر دے نے پاویں ملا ہون یا پیر ہوے کوئی بھی ہوے ساڈی بیبیاں پاکاں ماں دی او شان ہے جتھے جبریل امین آ جاوے او وی حیا کر دے قسم خدا دی کر گیا نا او لانتی اگر میں لیا بھی اگر بیبیاں وگر کر دے قسم خدا دی ساڑھے آلہ حضرت ورگے فرمانے نے اے زمین الٹ پٹ ہو جانی سی. آخری شہر پڑھ کے ختم کرنا چاہنا جبریل امین آئے اندر میں آن لگے میرے وقت نبی نے فرمایا جبریل کیوں نہیں اندر آن لگے عرض کی تھی سونیا اس وقت دیاں دینا تواڈے گھر والیاں تواڈی بیبیاں بیٹھیاں نے سانو حیا آئی تا کر دیا